ہبار بن اسود کون سی؟ جن نے پیغمبر دی زینب نو نیزہ ماریا سی، بچہ ساکت ہو گیا، زینب شہید ہو گئی، آپ نے فرمایا جتنے ملے انہوں بھی نہیں معاف کرنا، یہ بھی چھپ گیا۔ نبی علیہ السلام نا اس طرح کر کے نا بیت اللہ دی دہلیز چو اترے، جڑا ملتزم ہے نا تھلے وہ جتھے پتھر پہ ہے ایتھے ڈھول آ کے نبی علیہ السلام بیت اللہ نہ بہ گئے۔ تے نبی علیہ السلام دے صحابہ آپ دے چفیرے بیٹھے نے، تے اچانک نا ایک قیدی نو لے آندا جاندا ہے، ایک کون ہے؟ یہ واشی ہے جن نے میرے پیغمبر دے چاچے امیر حمزہ نو مارے ہسی۔ یہ واشی آندا ہے تے نبی نے ٹیک لائی ہے تے آقا اٹھ کے بہ جاندے نے، اپنا چاچا امیر حمزہ یاد آ جاندا ہے۔ واشی نو آقا فرماندے نے، او واشی میں تینوں کلمہ پڑھانا پر مینوں میرے چاچے امیر حمزہ دی داستان تے سنا۔ جگہ نے پیر رب دے حبیب علیہ السلام نے انہوں فرمایا چاچے امیر حمزہ دی داستان تے سنا۔ جدو انہیں داستان شروع کی تھی تے میرے نبی دیاں ہچکیاں بج گئیاں، زارو قطار آقا روئی جاندے نے۔ آقا فرماندے نے، اوے واشی میں تینوں کلمہ پڑھا دینا پر میریاں نظراں تو اوجر رہی، جدو سامنے آئے گا چاچا امیر حمزہ یاد آئے گا۔ اے ویکھ لے ایک ہور جدے قتل دا اعلان کیتا ہے، جگہ دے پیر رب دے حبیب علیہ السلام نے احبار بن اسود اینو میرے پیغمبر دے سامنے لے آندا جاندا ہے تے حضرت عبد الرحمن بن عوف اور دیگر صحابہ نے سونیا اینو معاف کر دیو، تے آقا علیہ السلام نے اینو بھی ویکھیا تے بیٹی زینب یاد آ گئی ہے۔ پتہ نبی نو بیٹی زینب نہ کنا پیار سی، جنہ چر نبی علیہ السلام شیب ابی طالب دی جیل چ بند رہے نے، بی بی زینب اپنے ابو نو گائے بگائے کھانا پہنچاندیاں رہی ہیں۔ نبی نو بڑی محبت سی، زینب دی بیٹی سی امامہ، یہ بھی نبی دی نواسی ہے، جتے حسن حسین دا تذکرہ کر دیو یہ بھی نواسے نے۔ امامہ دا بھائی علی ہے، علی بھی نبی دا نواس ہے، امامہ نبی دی نواسی ہے۔ حضرت علی نے فاطمہ دے فوت ہون تو بعد سب تو پہلا نکاح جڑا فاطمہ تو بعد وہ امامہ نہ کیتا ہے۔ اگر نبی دی بیٹی ہے کہ پھر امامہ کون ہے؟ اے امامہ ہوئی ہے جدو بدر فتح ہویا مال غنیمت مسجد نبوی چاہیا تے نبی علیہ السلام مال تقسیم کر رہے نے غنیمت دا، تے امامہ نبی دی گوچ بہ کے کھیڑ رہی ہے، اور یہ بھی پیغمبر دے موڈیاں تے سجدے دے اندر جا کے کھیلیا کرتی سی۔ آپ نے ہبار بن اسود نو کلمہ پڑھایا تے اینو بھی آقا فرماندے نے، ہبار کوشش کری میرے سامنے نہ آئی، جدوں تینوں ویکھاں گا زینب یاد آ جائے گی۔ ادھروں نماز دا ٹائم ہو جاندا ہے، آقا فرماندے نے اینا بلال جی جی اللہ دے رسول، فرمایا او مکے دیاں گلیاں چ مارا کھان والے آ، اج بیت اللہ دی چھت تے چڑھ جا اذان کہہ دے۔ بلال آندے نے میں جدوں بیت اللہ دی چھت تے چڑھنا سامنے اونا بازاراں چ میری نظر پیندی ہے جتھے امیہ ماردا سی، میریاں چیخاں نکل جاندیاں نے، لیکن میں کیا بلال تو کنا خوش قسمت ہے، اج بیت اللہ دی چھت تے اوتے تو کھڑا ہے۔ اے ویکھ لے عظمتاں جے رب دین تے آئے تے کیویں دیندا ہے۔ او لاہوریو بیت اللہ دی چھت تے اذان میرے بلال نے کہی ہے، تینوں پتہ ہے حضرت عبداللہ بن عمر فرماندے نے
رضی اللہ تعالی عنہما او بلال تینو مبارک ہوئے بلال قادیاں مبارکاں دینا فرمایا عمر آندے نے بلال آندے نے قادیاں مبارکاں دینا عبداللہ بن عمر آندے نے جگاں دے پیر نے فرمایا قیامت دے دن بلال جس اٹھنی تے آئے گا او دے قدم سونے دے ہون گے مہار سرخ یاقوت دی ہوئے گی تے پچھے بھانگیاں دیاں لینا لگیاں ہون گیاں جنہیں بانگے نے اونا دی سرداری میرا بلال کرے گا اللہ دی عدالت چاہے گا رب دے عرش تے پائے دے کول کھڑا ہوئے گا تے اللہ کہن گے اوے نبی دے اب بانگیا آج او اذان سنا دے جڑی اذان مدینے چ کہندا رہے ہیں اللہ اللہ حق اللہ اے نا ابو جال دی بیٹا جڑا اکرمہ سی نا نبی علیہ السلام نے خواب ویکھی چند دن پہلو کہ اکرمہ دے گھر نا جنت دی کھجور اگی ویکھی اما جی عائشہ نو جدو خواب دسی نا اللہ رسول کیویں دی گل کردے ہو پے ابو جال دا گھر تے جنت دی کھجور کو گل منن اندر نہیں آوندی تے اکرمہ نسیا سی تے اکرمہ دی بیوی مسلمان ہو گئی سی تے اکرمہ نو انہیں پھڑ کے نا یہ تے دوویں ہاتھ بنے نے اکرمہ دی بیوی نے تے نبی پاک دے کول ہی حرم چلے آئی اللہ دے رسول میں انہوں امان دے کے تھوڑے کو لین دے انہوں معاف کر دے میرے نبی نے فرمایا جا انہوں معاف کر چھڑے جدو کلمہ پڑھیا مسلمان ہو گیا تے آقا فرما دے نے عائشہ او جڑی ابو جال تے گھر اللہ نے جنت دی کھجور اگائی سی میں خواب جی ویکھی او دے بیٹے اکرمہ واسطے اللہ نے اگائی سی سبحان اللہ سبحان اللہ اللہ آپ مکے دے اندر 19 دن رہے کنے دن رہے 19 دن تے صحابہ بھی جو کہن لگے اللہ رسول ہے حنین نال ہی ہے تے ننگ دے ایتھوں بھی پھیرا نہ مار جائیے انہاں بھی بڑی آخر لائی آقا فرماندے نے گل تے تھوڑی ٹھیک ہے آپ مکیوں نکلے حنین دی طرف نبی علیہ السلام سفید گھوڑے تے سوار نے جڑا دلیر کمانڈر ہوندا ہے نا دلیر کمانڈر وہ سفید سواری تے سوار ہوندا آپ سفید گھوڑے تے سوار نے آپ فرماندے نے انا النبی لا کاذب انا ابن عبد المطلب اصلو کافرو میں ایرے گارے خاندان دا نہیں میں عبد المطلب دا پوتا ہاں تے میں جھوٹا نبی نہیں مشرقین مکہ جڑے نے نا وہ میدان ہی چھڑ کے نس گئے یعنی جڑے حنین دے مشرک سن ایڈی وڈی فتح ہوئی کہ 36,000 بکریاں تے سونا چاندی نبی نے کافی مال غنیمت مل گیا تے کچھ 6,000 قیدی بنا لے وہ جڑا مال غنیمت سی نا جڑا ملیا وہ نبی علیہ السلام نے چک کے نا تے مکے والے نوں دے چھڑیا جڑے نویں مسلمان ہوئے تے ہن انصاری تے مہاجر جڑے سن نوجوان جنہاں نوں ینگ بلڈ آندے وہ آپس وچ کہن لے مرن نو اسی نال بھکھاں کٹن نو اسی نال تے ساڈیاں تلواراں نال خون وی نہیں سکیا تے نبی پاک نے پہلو ہی مال سارا پچھلیاں نوں دے چھڑیا حنین دا باب بنیا امام بخاری آسمان تو اسے وقت جبریل آئے جن پتوں پہ تکیہ تھا وہی پتے ہوا دینے لگے آقا فرماندے نے اور تسی کنگال سو میری وجہ تو اللہ نے تھانوں غنی کیتا ہے نا تسی گمراہ سو میری وجہ تو اللہ نے تھانوں ہدایت دتی ہے نا تسی آپس وچ دشمن سو میری وجہ تو اللہ نے تھوڑے دلاں وچ پیار پایا نا اللہ اکبر تین چرگا ماریاں تے آقا فرماندے نے ہن تسی مینوں آکھو نا مینوں کہو کہ تینوں جدوں تو مدینے آیا تینوں رہن واسطے تھاں کو نہیں دیندا رہن واسطے تھاں دتی صحابہ دیاں گردناں جو گئیاں تے کئی صحابہ دیاں چیخاں نکل گئیاں آپ نے فرمایا بولتے نہیں سوڑیا بولن جوگا چھڈیا ہی نہیں جے تے ہن جڑی پٹی لگے نے نا آقا رکھنا او سنن والی الا ترزون کیا تسی راضی نہیں مکے والے مالو منال لے جان تسی آمینہ دا لال لے جان واہ بابا شیخ القرآن جتھے لیٹے ہیں اللہ تیری قبر تے کروڑا رحمتہ نازل فرما آندے نے 100 وار اسی ہاں راضی تے کریے شکر ربانا ساڈی ونڈ محمد آئے سرور دعا جہانا
لوگ کرانو لے کر جاون دنیا دا مال خزانہ اسی کرانو لے کر جائیے حسن حسین دا نانا لوگ کرانو لے کر جاون اٹھ بکریاں گائیں اسی کرانو لے کر جائیے حوض کوثر دا سائیں وہ لوکاں دی دولت مک دی اوڑک نو مک جاوے ساڈی دولت پاک محمد جو اللہ نال ملاوے اللہ اللہ حق اللہ میرے تھوڑے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم میرے پیغمبر یہ 6000 جڑے قیدی سن نا انہیں تے انہاں دے وچ نا نبی دی رضائی بہن شیما بھی ہے تے ماں حلیمہ بھی ہاتھ کڑیاں لگیاں نے تے نبی دے صحابہ نو پوچھدے نے او تھوڑا جرنیل کتے وے رحمت للعالمین جی قاضی سلیمان سلمان منصور پوری لکھ دے نے صحابی آندے نے اما تو یہودن ہے تو ساڈے نبی نو کی کہنا ہے تیرا تے ساڈے نبی دا کی تعلق تے اما شیما دیاں نے جدو نظراں چ نظراں مل گیاں سارے راز ہی کھل جان گے کری دسو تے صحیح 55 سال تو بعد اج بہن دی ملاقات ویر نہ لگی ہو قاضی صاحب لکھتے ہیں رحمت للعالمین چ بہن گئی نا خیمے دے سامنے اس طرح بازو تو کپڑا تاں کر کے آندی ہے ویرا تینوں چھوٹیاں ہوندیاں میں لوریاں دیندی رہی ہاں تے تو ایک دن دندی وڈی سی او دا نشان اجے بھی ہے ہائے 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 تے پتہ کی آندی ہے سن وے پیر پیراں دے پیرا تو بیٹھے وچ کچہری میں پردیسن دور ڈراڈی تے گل سن ایک میری اسی غریب کنگال نمانے تے تسی سردار اچیرے دکھاں درداں دیاں گلاں کرنیاں نے کچھ میں نال اتیرے یہ بہنا تیرے دروازے تے آ جان نا دکھ سکھ پھولن واسطے انہاں بہناں نو دھکے نہ دیا کر انہاں بہناں نو ماریا نہ کر انہاں بہناں تے ظلم نہ کریا کر بہناں دیاں پٹیاں تے جائیداداں نو غضب نہ کریا کر انہاں بہناں دے اوتے ظلم نہ کریا کر ایس کتاب تے اتارن والے دی قسمیں بہن دے اوتے خرچ کریں گا بہن دی مدد کریں گا بہن نہ پیار کریں گا اللہ تیرے رزق تیرے واسطے رزق دے پھاٹک ہی کھول دیں گے تے پتہ کی آندی ہے سن وے ویرا بدر منیرا تے عالم دیا سردارا میں وہ تیری پین رضائی تے تو میں ویر پیارا تو ساڈے گھر وچ پرورش پائی تے گلا یاد کرائیاں میں شیما اے تیری ماں حلیمہ اسی دوویں تیریاں دائیاں ماں میری سی دودھ پلاندی تے میں سا تینوں چاندی نال محبت تینوں چاندی تے سارا دن کھڈاندی آج تو بن گیا پیر جگاں دا آج تو بن گیا پراواں نو عروج ملن تے بہناں جیڑیاں نے او پھلیاں نہیں سماندیاں آج تو بن گیا پیر جگاں دا تے پائے شان اچیرا اے
صحابہ تیرے پکڑ لے اندھائی کنبا قبیلہ میرا آج ویرا میں قیدی ہو کے آئیاں تیرے دوارے گل سن کے چھم چھم رو پے اللہ دے نبی پیارے اور پیران دیا پراپرٹیاں قذف کرنے والوں پیران دے حق مارنے والوں پیران نو تکے دین والے موڑے آؤں تو چادر لا کے پاک رسول الہی ہیٹھ وشائی شیما کارن تے ادبا نال بٹھائی صحابہ نے نفرت کی تھی اے غیر مذہب دی مائی حضرت پاک مزمل کیوں کر اس دے ہیٹھ وشائی نبی کے آنا نفرت کرے ہو اللہ ٹور لے آندی اے جے میری پین شیما جو رہی ہے منو کھڈان دی اے جے میری ماں حلیمہ جو رہی ہے منو دودھ پلان دی حکم دیتا صحابہ تائیں رب دے رسول پیارے ادب و احترام و شیما دے پاروں اے چھڑ دیو کئی دی سارے جد حضرت نے کئی دیاں تائیں اپنا حکم سنایا پہن شیما دے کئی دیاں سن کے کلمہ بول سنایا میرے بھائی مکہ فتح ہویا ہے جوک در جوک مسلمان لوگ ہوئے اذا جاء نصر اللہ والفتح ورائیت الناس یدخلون فی دین اللہ افواجا حضرت خالد بن ولید نو کیا جا او جڑا عزا بوتے انہوں جا کے قتل کر دے صحابہ نو کیا اوتھے منات دی پوجا ہو رہی ہے منات نو جا کے ٹھا دیو اوتھے لات دی ہو رہی ہے لات نو ٹھا دیو سارے بت ملیا میٹ ہو گئے اللہ دی وحدانیت دا چنڈا بلند ہو گیا اللہ تعالیٰ منو تے تھوانو عمل دی توفیق عطا فرمائے وآخر دعوانا الحمد أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد وعدہ کر دیو انشاءاللہ اگلے سال اتقاف بھی بیٹھنا ہے انشاءاللہ اپنی ماما پہنا کے گزارش کرانگا کہ اس سال ذرا ساڑی معذرت نو قبول کرو اور اللہ تھوڑا دینا اپنی بارگاہ قبول فرمائے اور جتنے ساتھی دوست احباب بیمار نے ہسپتالاں گھراں دے اندر اللہ انہاں سارے دوستاں نو شفائے کاملہ عاجلہ عطا فرما اللہ جنہیں اس مجمع چ بے اولاد بیٹھے نے نیک اولاد نصیب فرما اللہ جنہیں دنیا تو چلے گئے نے ساڑے عزیز و اقارب کائنات دے شاہا انہاں دیاں قبران جنت دیاں کیاریاں بنا اللہ میرے سمیت جنہاں دے والدین چلے گئے اللہ انہاں دے والدین نو اپنی جوار رحمت جگہ عطا فرما اللہ میرے امی ابو جنہ دے والدین حاجی رمضان صاحب اس طرح پائی اشفاق صاحب اور دیگر رفقا جنہ دے والدین چلے گئے اللہ سب دی بخشش فرما سب دے گناہاں نو معاف فرما جنہ میریاں بہناں دے والدین ٹر گئے اللہ انہاں دیاں قبراں نو بھی جنت دیاں کیاریاں بنا میری بہن دا کو والد خامد بیٹا دنیا تو چلا گیا اللہ دی بخشش فرما ساڑی بہن جڑی گردیاں دے مرض چ مبتلا ہے پاری عزیر صاحب دی ہمشیرہ اللہ انہوں صحت کاملہ عاجلہ عطا فرما جنہیں ساڑے عزیز و اقارب بیمار نے سب نو شفاواں دے دے تے خصوصی دعا کرو اللہ میری اہلیہ دی قبر نو بھی جنت دی کیاری بنا اللہ پائی عبدالحفیظ ثاقب دی قبر تے کروڑا رحمتہ نازل فرما اللہ جنہیں اوندے نہیں دور دراز دا سفر طے کر کے کثیر تعداد دے اندر اللہ یہ مرکز بیت المعمور سے اوندے نے اللہ انہاں دا سفر کرنا آنا جانا بیٹھنا سننا میرا سنانا اللہ اپنی بارگاہ قبول کر کے قیامت میں ذریعہ نجات بنا دے اللہ انہاں دے سارے دے
کاروباری گھریلو دینی دنیاوی پریشانیاں نو آسانیاں چ بدل دے اللہ اس مرکز نو قیامت دیاں دیواراں تک آباد رکھی جڑے نمازی فوت ہو گئے نے اللہ انہاں دیاں قبراں نو بھی جنت دی کیاری ایتھے جمعہ پڑھ دے سن یقیناً ہر جمعہ ایتھے پڑھ دے سن اللہ انہاں نو بھی معاف کر دے انہاں بھائی ندیم صاحب بیمار نے انہاں نو اللہ شفائے کاملہ عاجلہ عطا فرمائے جس میری بہن نے اللہ تیرے گھر واسطے اپنا زیور دیتا ہے اللہ انہوں جنت دا زیور پہنا دے جس بہن نے کوکے دیتے نے اللہ انہوں جنت دے کوکے پہنا دے اللہ جنہ نے تیرے گھر نہ تعاون کیتا ہے کر دے نے اللہ انہاں دا تعاون کرنا قبول فرما تو میرے بھائیو تھوڑے سامنے ایسی میٹے اس واسطے اگلا جمعہ انشاءاللہ چوتھا جمعہ رمضان دا تو سارے ساتھی ٹائم نہ تشریف لے آیا کرو تھوڑے جے اگے ہو کے بیاہ کرو تے باہر جڑیاں اپنی گڈیاں نے نا وہ نہر دے تھلے پاسے بھی پارکنگ ہے نیچے گڈی اتر جاندی ہے اوتھے مہربانی کر کے لا دیا کرو رستہ بند ہو جاندا ہے ادھروں گیٹ بھی کھلا ہے اون جان والیاں واسطے پریشانی ہوندی ہے موٹر سائیکل ایک لین چلایا کرو گڈیاں ایک لین چلایا کرو میری یہ گزارش ہے تھوڑے واسطے اما بعد فإن خیر الحدیث